بتقول ايه
نام بتولے حسبی تیرا معصوم دی خود آپ ہی معصوم سنت جڈا تقسیم تاری بجڑ دی رہی محروم اولاد کسنات دے روپ دے وچ اولاد کسنات دے روپ دے وچ ٹٹا ماریا تو نام بتولے ہویا جیندی تہلے دے اُتے قرآن دا پاک نزولے حسین دا نام بتولے نزولے حسین دا نام بتولے ہویا